شخصیت کو دعوت خطاب دینے جا رہا ہوں. ان کو دعوت دینے سے پہلے 4 مصروں سے استقبال کیجیے گا کہ جنت میں جس حسین کا ہے پیرہن بنا. نجا بھائی یہ مالکوں نے بالکل 0 میٹر روپائی ہے. جنت میں جس حسین کا ہے پیرہن بنا، اللہ کے کرم سے وہ شاہ عدن بنا. جنت میں جس حسین کا ہے پیرہن بنا، اللہ کے کرم سے وہ شاہ عدن بنا. اور چمکا 1000 برس جو تارے کی شکل میں، وہ نجم پھر زمین پہ امام حسن بنا. جناب سید نجم الحسن شیرازی صاحب آپ بلال خطاب فرمائیں گے، اور ان کے بعد ذاکر سید علی رضا شاہ صاحب آپ سبھاگا، اور ان کے بعد علامہ سید عامر عباس حمدانی صاحب آپ لیا. التماس دعا برائے ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت بالحسن علیہ السلام صلوات علیہ ولی وافظ. یا رب محمد وآل محمد وجل فرج. رب صلی علی محمد وآل محمد. عظمت خاندان سیدہ صلوات باواز بلند. کافی احباب کافی بطول دے پتران دے عزادار پاک صفی ماتم دے تشریف فرما ہو. صادق علی محمد فرمیندے جڑا بندہ ساڑے ذکر اچ بہ کے ساڑی ذات تے باواز بلند درود پڑھے، اس مومن دے رزق اچ کدی کمی نہیں آ سکتی. پھر بھی باواز بلند صلوات. 8واں تاجدار ولایت بادشاہ ولایت سرکار رضا فرمیندے جڑا بزرگ عزادار ماتمی ساڑی صف تے بہ کے ساڑی ذکر اچ بہ کے ساڑی ذات تے کھلے چہرے نال تے باواز بلند درود تلاوت فرماوے، اس بندہ دنیا تے کسی دا محتاج نہیں ہو سکتا. پھر بھی باواز بلند صلوات. نعرہ تکبیر. خالق اکبر دا نام بہت بلند ہے، باواز بلند چو عبادت عظیم ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت. جنہاں دا امام علی ہے، جنہاں بندے امام نادی علی پڑھ کے دودھ پلائے، دو بازو بلند کر کے اچھا بول کے نعرہ حیدری یا علی علیہ السلام. تو اجازت ہے جی میں مجلس پاک سے حکم ہی میرے بھائی دا تعمیل ہو گئی. عظیم عزاداران دے چہرے دی زیارت ہو گئی. جتنی دیر میں ممبر حسین تے کھلونے زہرہ دے پتران دی نوکری میں خلوص سے نیت نل دینی، اور پھر میرے نال بہت بہتر سمجھنے والے بزرگ عزادار ماتمی بھیرا تشریف فرماؤ. 1 سیکنڈ دی بات تے 4 سطرہ تو ذہن تک بھیجاں. جڑا بندہ آج دے دن گھروں اس نیت تے ٹرے جو میں ذکر اچ جانے تے میرے شمار عبادت اچ ہونے. جے میں ذکر اچ بہنے تے پھر عبادت، تے جے سیدہ دے پتر دے ذکر اچ بہ کے بولنے پھر عبادت. جڑا بندہ عبادت دی نیت تے بیٹھے چند منٹ دی میری علی دی دھی دی دہلیز تو پنی خیرات توڑے حوالے، توڑی عبادت ہو جائے، میرے حق چ دعا ہو جائے، بس اتنا کافی ہے. ایک بات میرے ذہنی چاہ گئی، میں بات سمجھا جاما. ہو سکتا ہے پھر جتنی میری نوکری ہے اس نوکری چ مینوں توجہ لفظ آکھن دی ضرورت نہ پوے. سن دے پہلے بہت سونا پے ہو، میرے تو پیچھے بھی پڑھن والے نوں آسانی ہو سی. 6ویں بادشاہ کو ایک بندہ آ گیا، اس آکھیا مولا دسو تواڈے ذکر وچ بہ کے بولن دا ثواب کتنا ہے. من نہیں پتہ کتنے ہاتھ بلند ہونے، کتنے دی زبانہ تے کلے ایمان دا نہ ہونے. ایک گل میں کر سکتا جس ماتمی دے گھر تے سرکار عباس دا علم نسب جڑا صبح اٹھ کے واجب سمجھ کے علم والے دے علم دی سلامی کردا ہے، اس ماتمی دا ہاتھ بلند ہو سی، زبان تے کلے ایمان دا نہ ہو سی. اس آکھے مالک دسو تواڈے ذکر وچ بہ کے بولن دا ثواب کتنا ہے. بادشاہ مسکرا کے دن ساڈا نوکر، ساڈا ماتمی، ساڈا زادار ساڈے ذکر وچ بہ کے بولن تے دور دی گل ہے، ایک ساہ لوے اس ساہ لین دا اتنا ثواب ہے جتنا تسبیح سیدہ دا ثواب ہے. تائید دا بہت شکریہ. میں ابتدائے مجلس وچ ہر ممبر تے بات اس تو کرداں کہ جس ذکر وچ ساہ لینا اتنی وڈی عبادت ہے، پھر بندے نے سوچنا چاہیے کہ اس ذکر وچ بہ کے بولنا کتنی بڑی عبادت ہے. اور پھر وہ ذکر جس ذکر وچ ملائکہ دوڑنا بھی عبادت. آخری بات تے 4 سطرہ معصوم فرمیندن چلو کوئی بندہ ساڈے ذکر وچ بہ کے کسی وجہ تو بول نہیں سکدا،
وہ کوشش کرے ہاتھ چاہے جڑا ہاتھ ساڈے ذکر چٹھنے وہ ہاتھ دنیا تے کسے دا محتاج نہیں ہونا 4:17 اور 17 دے بعد میں ایک پیارا جا قصیدہ شروع کردا سفر میں کافی کرنا ہے موسم تواڈے سامنے لیکن علی دے نوکر بیٹھے ہو اور ذکر سنن آئے بیٹھے ہو بہت چہرے سونے میرے سامنے تشریف فرما نے بندے سوال کر دین دسو محمد دی دھی دا مقام کیا ہے کسی دی طاقت ہی نہیں کسی دی جرت ہی نہیں جو عظمت سیدہ بیان کر سکے میں نو تھوڑا عرصہ ہویا میں ملکہ شام دی دہلیز تے سجدہ کر کے آیا اور ایک سلسلہ خیرات اکتار ہے جڑا علی دی دھی دی دہلیز تو ٹریا اس خیرات دیتا ہے اگر میں 4:17 سلجھ آزاداراں نو مقام سیدہ جتنا سمجھا سکا میں نو اتنی دعا چاہی دی بندے دن سوال کر دیں دسو حسنین دی ماں دا مقام کیا ہے محمد دی دھی دی عظمت کیا ہے اور اس 4:17 دساں جو پاک سیدہ دا مقام کیا ہے دختر ختم رسول فخر ہے اس آنگن کا زندگی ہوگی یہ ساتھ دی خیر ہوگی جڑا ہاتھ اٹھیا کسی دا محتاج نہ ہوگی 4:17 چ لطف لینے میں عظمت سیدہ پڑھ لگا دختر ختم رسول فخر ہے اس آنگن کا بخشش و خلد بھی جس گھر کے تولے پر ہو علم تطہیر میں کہتے ہیں فاطمہ اس کو جس کی اولاد کی آمد بھی مسلح پر شاباش شاباش بسم اللہ کریں بہت مہربانی بہت شکریہ جی جڑا ہاتھ اٹھیا کسی دا محتاج نہ ہوگی اللہم صلی اللہ محمد وال محمد علم تطہیر بسم اللہ جی علم تطہیر میں کہتے ہیں فاطمہ اس کو جس کی اولاد کی آمد بھی مسلح پر ایک دن بہلول چند مٹی دیاں ڈھیریاں بنائیاں تے جنت ویچن دا اعلان کیتا کولو ایک ملان دا گزر ہو سکے بہلول کی پے کر دے ہو سکے تو انہیں تے نہیں پتہ لگ دا میں جنت پہ ویچدا ہو سکے خیر تا ہے مٹی دیاں ڈھیریاں تے جنت جڑا بندہ ماں دی جھولی چو ولی اللہ پڑھ کے جوان ہوئے اس ماتمی دا ہاتھ بلند ہو سی اور جڑا ہاتھ بلند ہو سی وہ دہلیز سیدہ تو خیرات لے سی اس اکیا مٹی دیاں پھر سن لو بہلول مٹی دیاں ڈھیریاں بڑھائیاں جنت ویچن دا اعلان کیتا ملان دا گزر ہو سکے بہلول کی اس اکیا مٹی دیاں ڈھیریاں تے جنت اس زمن میں 4:17 پڑھنی 2:17 ملان دا سوال 2:17 علی شہنشاہ دے نوکر دا جواب اس اکیا مٹی دیاں ڈھیریاں تے جنت اس زمن پیادہ کہا بہلول سے ایک نام مراد ملا نے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے لطف لمی بھائی میں علی دے نوکر دا جواب تین سنانے مسلح تے میری بات یاد آوے تیرے کو صرف دعا چاہی دیئے دعا کر چڑنی کہا بہلول سے اسا کیا بہلول مٹی دیاں ڈھیریاں تے جنت گل سے ہنچ رکھنی ہے کہا بہلول سے ایک نام مراد ملا نے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے بہلول بولا ملا اگر اتنا بھی اختیار نہ ہو تو پھر در بطول پہ جھکنے کا فائدہ کیا ہے ہاتھ بلند کر کے ہے دری کیا بات ہے بھائی پاٹے سنن دی کیا بات بسم اللہ بھائی حیدری سبحان اللہ مرزا دبیر ایک سطر لکھی خورشید فلک عکس در تاج علی ہے انہاں بندیاں واسطے میں سطر پڑھا لگا جڑا بندہ ہن توڑی عمران دے پتر دے ذکر وچ بہ کے نہ بول سکے نہ ہاتھ چاہ سکے جڑا کھاندا لی دے اس بندے نال بات ایتھے آ کے مرزا دبیر دا قلم رک گیا باہر نکلے میر انیس نال ملاقات ہوگی میر صاحب آکھیا مرزا صاحب پریشان کیوں انہاں کہ عظیم تخیل میرے ذہن وچ آیا ہے مگر شعر مکمل لطف لینے بھائی علی دے نوکر ہو سکے جی تسی ارشاد کرو بس شعر مکمل ہو گیا مرزا صاحب پھر سطر دہرائی خورشید فلک عکس در تاج علی ہے فوراً فی البدی میر صاحب دن اللہ کے سوا جو بھی ہے محتاج علی ہے علی علی دے ہاتھ کے سے محتاج سبحان اللہ بسم اللہ کہنا بہت مہربانی نہیں بہت شکریہ اللہ کے جی میں کروڑ باری آکھا نوکری جو ہوئی مرزا صاحب ستر لکھی خورشید فلک عکس در تاج علی ہے فوراً فی البدی میر صاحب دن اللہ کے سوا جو بھی ہے محتاج علی ہے قصیدے دا موضوع جی حسین بولے گا 4:17 ایام ازاد تو بعد میں ملک دے ہر ممبر تے پڑھی دعا ہے مالک میرے بھائی دی صرف ماتم اپنی بارگاہ وچ قبول فرما جنہ مرحومین دے سال ثواب واسطے صرف ماتم وچ آئے گی مالک اللہ انہاں دے درجات بلند فرما تو سا جتنے نیک حاجات نیک شرعی مقاصد حسین دے ذکر چلے کے آئے ہو مالک اللہ ہر مومن دی نیک حاجات اپنی بارگاہ وچ قبول فرما قصیدے دا موضوع حسین بولے دشمن حسین اچھا ایک بات پر ہوندے بندے بھی بیٹھے ہو زادار ہو ایک سیکنڈ دی بات تے پھر نصر ختم قصیدہ شروع اللہ نہ کرے کسے دا سر تن تو جدا ہو جائے کوئی بندہ بول سکدے کوئی بندہ گل کر سکدے این دشمن حسین میرے فیس ٹو فیس کھلو کے اس آکھیا جی حسین دا سر اکبر دے پیو دا سر 10 محرم تن تو جدا ہویا حسین خاموش ہو گیا میں ملک دے ہر ممبر تے کھلو کے دسیا کہ علی دا پتر کدی خاموش ہو ہی نہیں سکتا اچھا نہ کیا دلیل دیو میری اتنی طاقت نہیں اتنی جرت ہی نہیں
میں کہ سیدہ مینوں 4:17 کدھروں عطا کرو تہاڈا ماتمی تے جان دے جو حسین سردار کدی خاموش نہیں ہو سکدے. سیدہ میں تہاڈے ممبر تے کھلو کے تہاڈے دشمن نوں دساں زہرا دا پتر نہ پہلے خاموش آئی نہ قیامت تک اکبر دا بابا خاموش ہو سکدا ہے. 17 ایتھے بہ کے ملیاں شکریہ. ہن میں علی دی دھی دی دہلیز چوم کے ادا کر کے جڑی خیرات ملی حسین بولے گا اگر طبیعت ہوئے تو میں سناواں جی. حسین بولے گا جناب امام علی حسن جب آواز بلند کر کے حیدری نوکری میری ہو گئی تواڈے چہرے دی زیارت ہو گئی سیدہ دے پتر دی نوکر دی فہرست وچ میرا نام آ گیا. قدیمی عزادار ہو ماما دی جھولیاں دے ماتمی ہو بزرگ تشریف فرما نے حسین بولے گا. انہاں کہ کیویں بول سکدے حسین اکبر دے پیو دا سر تن تو جدا ہو گیا. پہلی دلیل سننی ہے گا زبان خالق اکبر حسین بولے گا. شاباش بسم اللہ جی بسم اللہ کہنا حیدری حسین بولے گا. بات نہیں چل کھڑی ہے 4 یا 5 منٹ دی خیرات ہے عالیہ دی. بسم اللہ بھائی. حسین بولے گا انہاں کہ اکبر دے پیو دا سر تن تو جدا ہویا. حسین کربلا خاموش ہویا. حسین دا سر لوگ کے نیزہ تے سوار ہویا. کیویں بول سکدے حسین میں کہ آؤ دسا زبان خالق اکبر حسین بولے گا بنا کے نیزے کو منبر حسین بولے گا. حیدری بسم اللہ کرم. بہت مہربانی بہت شکریہ. امام حسین دی ماجر دے سی. حسین بولے گا. اہل سنت بھائی بھی تشریف فرما ماتمی تشریف فرما. نہ گل اہل سنت بھائی نال نہ ماتمی بھرا نال جڑا بندہ لا الہ الا اللہ پڑھ دے اس بندے نال گل کر لگا. پہلی دلیل سننی ہے تے گھر جا کے فیصلہ کرنا ہے. زبان خالق اکبر حسین بولے گا بنا کے نیزے کو منبر حسین بولے گا. انہاں کہ دلیل دیو کیویں بولنا ہے. پہلی دلیل سننی ہے بھائی کیویں پڑھے گا جب بھی کوئی لا الہ الا اللہ. پڑھے گا جب بھی کوئی لا الہ الا اللہ تو لا الہ کے اندر حسین بولے. علی زندگی ہوئی حیدری بسم اللہ کرو بسم اللہ جوانیاں مانی. حیدری کوئی طبیعت فریش ہوئی ہے جی. 17 میں 2 اور پڑھنیاں. حسین بولے گا پھر جی جی میں پھر آکھ دینا جی پھر آکھ دینا تواڈی دعا ہے. حسین بولے گا پڑھے گا جب بھی کوئی لا الہ الا اللہ. پڑھے گا جب بھی کوئی لا الہ الا اللہ تو لا الہ کے اندر حسین بولے. صدقے بھائی علی علیہ السلام میں راضی جی میں مطمئن ہو گیا. ایک سطر میں اور پڑھن لگا. تو آڈے ممبر تے کھلو کے میں گل کر لگا. دنیا بن دی ہے دین دی ٹھیکیدار. بسم اللہ جی مالک قبول فرو. پھر بندے آدھن جی حسین کربلا خاموش ہو گیا. بھائی تینوں پتہ ہی نہیں کتھے ضرورت آئی اکبر دے پیو دی. کتھے بولے زہرا دلال کتھے بولے علی دا بچڑا لے سر چاہ گل پچھلی سے نہیں چٹھیں. زبان خالق اکبر حسین بولے گا بنا کے نیزے کو منبر حسین بولے گا. لا الہ کے اندر جڑے بندے ممبروں تے بہ کے دین دے ٹھیکیدار بن دے نات تینوں دساں کتھے بولے زہرا دلال کتھے ضرورت آئی حسین بادشاہ دی. حسین بولے گا بات تھوڑی مشکل لیکن علی دے نوکر واسطے کوئی بات مشکل ہو ہی نہیں سکتی. لوگ فلانے بھائی کتھے بقائے دی کے لیے ہو
خاموش ہوں گے پیمبر حسین بولے گا سبحان اللہ ان حدہ دی خیر ہوں گے اے حد کے زدہ محتاج نہ ہوں گے بسم اللہ بھائی حیدری ستر میں ہوں سنا بسم اللہ کیسے بھائی بہت مہربانی حیدری لو جی میرا پورا قصیدہ ایک پاس سے پھر پڑھ دے کروڑ واری آنکھاں حسین بولے گا بقائدی کے لیے ہوگا جب سر کا سوال بقائدی کے لیے ہوگا جب سر کا سوال خاموش ہوں گے پیمبر حسین بولے گا بسم اللہ علی علیہ السلام جڑی ستر میں ہون پڑھن لگا پورا پنڈال اگے دعا میں نو اگی سوچ تو چوکھی مل گئی مگر پورا پنڈال پیرن تے کھلو کے دعا دے وے دعا تھوڑی علی دی دھی دی جتی دا صدقہ چوکھا پورے قصیدے دا دل شیر میرے حصے دیاں نوکریاں مکیاں ملک چ جتھے علی دی بیٹی میری نوکری لائی جتھے میں ستر پڑھی گل پچھلی ذہنی چکھڑیاں زبان خالق اکبر حسین بولے گا بنا کے نے دیکھو ممبر حسین بولے گا لا الہ کے اندر حسین بولے گا خاموش ہوں گے پیمبر آؤ میں محمد دی بیٹی دا فرمان سمجھاواں سیدہ پیڈس دن سرکار محمد مصطفیٰ دی پاک بیٹی اہل سنت بھائی تشریف فرماؤ میں محمد دی بیٹی دا فرمان پڑھا سیدہ پیڈس دن جو میرے حسین دے ماتمی نو دسو جو میرے حسین کتھے بولنے حسین بولے گا لو جی گل آخری تے دعا سیدہ پاک محمد دی بیٹی سرکار حسنین دی پاک اممہ پیڈس دن جو میرے حسین کتھے بولنے میرے حسین کی مجلس میں بولنے والوں میرے حسین کی مجلس میں بولنے والوں تمہاری قبر کے اندر حسین بولے کیا بات ہے حیدری بسم اللہ میرے حسین کی مجلس میں بولنے والوں تمہاری قبر کے اندر حسین بولنے گا طبیعت ہے ایک شعر قصیدے دا اور پڑھیے ایک سلوات بآواز بلند تلاوت فرما ہوتے ہوئے قصیدے اچھا پھر بھی کوشش کرو سارے مل کے بآواز بلند سلام اجازت ہے جی بندے آدھن عبادت ڈھیر کریے تو جنت ٹر جائی سب تو پہلے میں شبیر دے ممبر تے کھلو کے ایک اپیل کر لگا ایک منت کر لگا اور میری بات سے نیچ رکھنی ہے نماز پڑھنی چاہیے خالق کائنات دی بارگاہ ایک سجدہ ریز ہونا چاہیے کچھ بندے آدھن جی عبادت چوکھی کر لو ایسن بھائی چنگے کام کر لو تو جنت جتنے چنگے کام کر لے جتنی عبادت کر لے اگر دو کوالٹیاں دو خصوصیات تیرے چنے تو جنت چنے جا سکتے نجم شرازی تنو علی دی دی دہلیز تو پنی خیرات تیرے حوالے کر جاوے اور اس ماتمی نال گل کر لگا جس ماتمی دے گھر تے حضرت عباس ظالم نسل بندے آدھے عبادت ڈھیر کرو جنت ہوئی تو جتنی عبادت کر لے تو جتنے چنگے کام کر لے محمد بادشاہ ایک فرمان پڑھا اور میں ڈس جاواں جتنے چنگے کام کر اگر دو کوالٹیاں دو خصوصیات تیرے چ نہیں تو جنت چ نہیں جا سکتا طبیعت ہوئے تو دو گلاں وکھاواں جی جو شخص بھی شبیر کا حبدار نہیں ہے محشر میں وہ جنت کا بھی حقدار نہیں ہے انشاءاللہ یہ حد کے سے جب محتاج رہو بھائی حیدری زندگی ہوئے بہت مہربانی لو جی دو یا ترے گلنا خیرات سننی ہے جو شخص بھی شبیر کا حبدار نہیں ہے محشر میں وہ جنت کا بھی حقدار نہیں ہے امام علی ہے بازو بلند کر کے حیدری محشر میں وہ جنت کا بھی حقدار بندے آدھن عبادت ڈھیر کرو جنت جتنی عبادت کر لیں میں محمد بادشاہ کا فرمان پڑھا محشر میں وہ جنت کا
भी हकदार नहीं है, माशर में वो जन्नत का भी हकदार नहीं है। फरमान सुना हमने मोहम्मद के दान से, फरमान सुना हमने मोहम्मद के दान से मुजरम है नमाजों का करे जितने भी सजदे, कौन जितने भी सजदे, जो शख्स नमाजी है अज़ादार नहीं है, माशर में वो जन्नत कभी हकदार नहीं है। इन्हें हाथ बुलंद करके हैदरी अली अलैहिस्सलाम, मैं राजी जी, मैं मुतमिन हो गया। हुसैन दी अम्मा इन्हां हत्थां नूं किसे दा मोहताज न करे। जिस सत्तर वास्ते मैं कसीदा शुरू कीता, मैं एक बंदा विखाण लगा, जो कर लवे जो कर लवे जो कर लवे जो कर लवे वो जन्नत च नहीं जा सकदा। सर चा के वेख मेरे पास, गल समझ च आ गई। मुसल्ले ते मेरे हक की दुआ जरूर करी, महशर में वो जन्नत का भी हकदार नहीं है। कौन जी लुत्फ ले भैया, बंदा विखावा जो कर लवे जन्नत च नहीं जा सकदा, माशर में वो जन्नत का भी हकदार नहीं है। दुनिया में वो दोज़ख के सिरापे में ढलेगा, दुनिया में वो दोज़ख कौन के सिरापे में ढलेगा, मक्के में भी सोए तो जहन्नुम में जलेगा, कौन जहन्नुम में जलेगा, जो बिन्त मोहम्मद का वफादार नहीं है, माशर में वो जन्नत का। बिस्मिल्लाह भाई, हैदरी क्या बात है, बिस्मिल्लाह। बगैर मदद व महवर ज़मीन तो कुछ भी नहीं, विलाए आसानी होती तो कुछ भी सदके नमाज रोजा हज्जो ज़कात खुम्स व जहाद, हुसैन है तो ये सब है, नहीं तो वाह अली अलैहिस्सलाम। फिर पढ़ दे माज़ार दफा था, माशर में वो जन्नत का भी हकदार नहीं है, माशर में वो जन्नत का भी हकदार नहीं है, माशर में वो जन्नत का भी हकदार नहीं है। दुनिया में वो दोज़ख के सिरापे में ढलेगा, दुनिया में वो दोज़ख के सिरापे में ढलेगा, मक्के में भी सोए तो जहन्नुम में जलेगा, कौन जहन्नुम में जलेगा, जो बिन्त मोहम्मद का वफादार नहीं है, माशर में वो जन्नत का भी हकदार नहीं है। बहुत मेहरबानी, बहुत शुक्रिया। इमाम हुसैन दी मां तुहानूं किसे दा मोहताज न करे। एक सत्र कसीदे दी होर, उस तो बाद 8 या 9 मिनट मेरी मुसाहिब दी नौकरी में किबला नूं मेंबर देवां, ज़्यादा इंतजार न करावां। कसीदा मैं पढ़ लगा हज़रत अब्बास दे अलम दी अज़मत, मेरी पहचान बनिया कसीदा। मैं मुल्क दे हर उस मेंबर ते पढ़िया जिथे अलम वाले मेरी नौकरी लाई, और जितने सजदे करा अली दी धी दी दहलीज से वो घट ने इतनी सत्तर प्यारी अता की थी। मैं जो कुछ है इस कसीदे की बदौलत हाँ। सरकार अब्बास की अजमत मकाम मरतबा किसी की समझ च नहीं आ सके, जो अलम वाले दा मकाम कितना है। आओ मैं सरकार गाजी दे अलम की अजमत दसा, और उस बंदे नाल गल है जिहड़ा सरकार अब्बास दे अलम नूं चाणा चुमना घर ते लाना वाजिब ते सवाब से। शिया ने हैदर करार दी पहचान है सरकार अब्बास दा अलम। जिस घर ते, जिस दुकान ते, जिस जगह ते, मोहल्ले ते, कित्थे भी दूर हज़रत अब्बास दा अलम नस्ब होवे तो बंदे नूं पता लग जाता है जो ये जगह गाजी दे मातमी दी। आओ मैं 2 सतरा ही दसा जो हज़रत अब्बास दा मकाम ते किसी दी समझ च नहीं आ सकता। मैं अली दे अली पुत्र दे अलम दी फजीलत दसावा। हाँ लाख शुकराने ज़ात तेरी दे ते पीर दई अलमा हर कहंदे कर्मा वाले ते मेरा पीर जला लिया जेंदे रोहब कनू पे रुस्तम कंबण
میرا پیر او طاقتاں آخری بات بھائی لطف لینے جیند علم تلے جھکے پاک کلندر او اچیاں شانہ 2:17 اور حضرت عباس دے علم دی فضیلت بڑھا لگن علم میرے مرشد غازی دا علم میرے سونے غازی دا علم میرے مرشد غازی دا انجنہ دا غازی مولا دوئی بات کو بلند کر کے حیدری توجہ کری بھائی غازی دا جہاں جاتے گھر گھر تے گھر گھر تے جہاں جاتے گھر گھر تے جڑا لہران دے ساڑے سینے وچ ٹھنڈ پاندے علم میرے مرشد غازی دا کیا بات ہے زندگی ہوئے 2:17 صرف پہلی 17 میں دسن لگا کہ حضرت عباس دا علم ساڑھے واسطے کیے تے منکرہ واسطے کیے سان کیویں نظر آندے تے منکرہ نو کیویں نظر آندے جڑا دور نظری آندے ساڑھے سینے وچ ٹھنڈ پاندے جڑا دور نظری آندے ساڑھے سینے وچ ٹھنڈ پاندے پھر ٹھنڈ پاندے ہم منکر دا جگر جلاندے علم میرے مرشد غازی دا لو جی آخری بات میرا پورا فضائل ایک پاس سے پھر پڑھ دے وانی کروڑ واری اکھا جڑا دور نظری آندے ساڑے سینے وچ ٹھنڈ پاندے پاندے ہم منکر دا جگر جلاندے علم میرے مرشد غازی دا ٹھہر بیٹھر آخری بات تے فضائل ختم میرا پورا فضائل بزرگوں ایک پاس سے میری 70 ایک پاس سے اتنی سوڑی 70 عطا ہوئی میرے حصے دیا نوکریاں مکیاں ایک سیکنڈ دیا سن بھائی بات تے 70 ہر بندے دے مشاہدے دی بات ہے پہلی دفعہ کس سے گھر چو علم برآمد ہوئے تے کچھ بندے رستے چاہ جاندے وہ جی اسی قسم چکی اسی قرآن چکی اسی یہ علم نکلن نہیں دینا میں اپنے بچپن چ واقعات ویکھے ام البنین دلال دے ماتمی غازی دے نوکر پہلی دفعہ کسے گھر چ جلوس کڈن علم بندے تکلیف ہوندی ہے مہر علی 70 سناواں وہ آدھے نہیں اسی قسم چکی یہ قرآن چکے اسی یہ علم نکلن نہیں دینا آؤ اس ممبر تے کھلو کے انہاں لوگاں نو چیلنج کر کے گل کیڑی آکھ رہے ہمیں ملا قرآن کو چکیا پھر بھی علم عباس نہیں رکیا کیوں رکیا ہے تشمر کلو نہیں جھکیا علم میرے مرشد غازی دا بہت مہربانی بہت شکریہ پھر پڑھ دینا 1000 واری ادب ہمیں ملا قرآن کو چکیا پھر بھی علم عباس نہیں رکیا کیوں رکیا ہے تشمر کلو نہیں جھکیا علم میرے مرشد غازی دا بس فضائل میرے حصے دا کافی 8 یا 10 منٹ دی میری نوکری رہ گئی اور میرا دل ہے کہ میں حسین دے اس پتر دے کے وینڈ سڑاواں علماء لکھ دن جنہوں شبیر تہجد دی نماز پڑھ کے چمدہ رجدہ نہیں اور کوئی عالم کوئی مجتہد فیصلے نہیں کر سکیا جو اکبر دی 18 سال دی زندگی اکبر نو شبیر ڈھیر چمے یا حسین دی بہن زینب ڈھیر چمے میں ایک سیکنڈ اچھ دسن لگا جو مسلمانہ حسین دے پتر نو کیڑے رنگ چلائے میں پیادہ جیوے مالی باغ تو گال سننی ہے سمجھ آوے پھر حسین دا پتر دا دکھے آئے کر چھڑنی ہے جیوے مالی باغ تو آئیو پھاگ لے دے ہوئی میں اکبر امات لایا ہوئی دو شکر سوار مدینے چونگن خات سگرادا واہ بھائی حسین دی امہ راضی ہوئی بھائی دو شکر سوار مدینے چونگن خات سگرادا دنیا دے پیو شبیر کوئی جواب بھی کڑیتا ہو سی نا اور رکھ دی
توڑی ہائے قبول فرماوے ناراض نہ ہوئے میری دھی سغرا میں اکبر نہیں پھرے ایک وین اور سنو تاکہ تیرا مزاج ملے جتنے جوان پتران دے پیو بیٹھے ہو بزرگ ایک وین کر دے ہوندے آئے نا آئی روتی اکبر دی شادی دی تے نائی ویکھیا پیو پر ناکے رو کے سیدہ دائی میں کو کچھ نہیں ڈسدا وچ کربل دے مسئلہ نا پتر حالت میں کھڑی ہے بدول دے لاؤ دی او کھڑا حقلا اکبر دی لاش تے آکے او کدی منہ چم دے کدی گال چم دے ہاتھ بھجی ہوئی سانگی چے سیدہ دے اکبر بولو پیو دی کمر ٹوٹ گئی بیٹھو ظاہر جائیے راضی ہونے اکبر دا بابا توڑی ہائے قبول فرماوے 5-6 منٹ دی نوکری جڑا بھائی حکم کیتا یہ ایک وین کر جاؤں شہادت نہ میں پڑھ سکتا نہ تو سن سکتا ہے کہ حصہ جڑا کربلا حسین دی قبر تو میں نے ملیا وہ سنا کے بس سیرا سلام کرا 3 کمینیاں دھوکھا دے کے ماریا حسین دے پتر علی اکبر ایک باری میرے نال بول سو جی کتنے کمینے جی اگر نسیم عباس رضوی لاہور والے مالک انہوں نے درجات بلند فرما انہوں نے کسی بندے سوال کیتا اگر سب دسو حسین دے پتر علی اکبر نو برچھی کمر والے پاسوں لگی یا سینے والے پاسوں ہائے کر چھڑو تاوی سوال انہوں نے فرمایا کمر والے پاسوں اس نے کہا سب کوئی دلیل ہے انہوں نے کہا کائنات وچ ماں پتر ہی نہیں جمعیاں جڑا بنو ہاشم نو سامنے کھلو کے سینے واہ بھائی دنیا دے پردے ہونی بھائی اکبر دا بابا رہا کتاب دا نام ہے مجالس المنتظرین کتاب اللہ لکھ دے میدان کربلاج حسین دے قاتل سب تو ڈھیر علی اکبر مارے عباس مولا تے پابندی ہے غازی نو تے لڑن ہی کسے نہیں دیتا وہ لکھ دیں لیلہ دے پتر دا گوڑا جس پاس سے جاوے اللہ شان دے ڈھیر لگ جائے اور پھر انہا کمینہ چک کمینہ ہی جس دنائی حسین بن نمیر لعنت اس بے شو میں دسن لگا میں اکبر کے رنگ چلت تھا کتاب لکھ دے جس راستے تو حملہ کر کے اکبر پیو دا سلام کرنا ہویا نا اس راستے دے آس پاس جھاڑیاں آدھے 2 اس لئے نویت ویکھی اکبر دے حملے دی آدھے 2 اس پاس سے بے جاؤ 1 اس پاس سے ہون جس لئے اکبر دا گھوڑا ہوئے واپس ایک اٹھ کے گلنا لاؤ دوجہ برچی دا پھل اکبر دی کمر چ مارو من نہیں پتا کتنے ہائے کرسو کتنے ماتم کرسو مگر جڑا ماتمی اس دی ہائے بھی نکل سی اس دا ہاتھ سینے تے اسی کتاب اللہ لکھ دے سونا حملہ کر کے لیلہ دے پتر گھوڑے دی واج والائی 5واں قدم اکبر دے گھوڑے چاہے تے کمینہ اٹھ کے آدھے اکبر تے نو جنگ یاد ہے تیری پھوپیاں دے خیمیاں نو بھا لگ واہ بھائی واہ علی دیاں دیاں توڑی ہائی اے حالت ہے بھائی سگراد میرا جس نے گھوڑے دی زین تو بہ کے ویکھے نہ مڑ کے اس لئے کمینے اٹھ کے برچی دا پھل اکبر دی کمرے چ مارے اور پھر میں چٹیاں داڑیاں لے رہے برچی کے سمجھاواں جی پچھلا حصہ لکڑ دا اگلا حصہ لوہے دا علماء لکھ دین وار اتنا تیز آئی برچی لگی کمر والے پاسوں لوہے دا حصہ اکبر دے سینے والے پاسوں باہر اور پھر کمینہ رکے یا نہیں اس لکڑ دا حصہ سگراد بھیرا دی کمرے چ بہن چھڑے جوان ہائے کرو نہ کرو من دکھ نہیں مگر جتنے چیٹیاں داڑیاں لے آزادار ہو ماون یہ جھولیاں دے ماتویوں تو آڈی ہائے نکلے ہو لکھ دے اکبر نو لگی یہ برچھی گھوڑے دے گلے چ ماہی پا کے آتا ہے جتنا جلدی ہو سکے میں نو خیمیاں دے قریب پہنچا گھوڑا دے کیوں مولا اکبر آدھے تو نہیں جاندہ میرا پیو ضعیف ہے میں جواب اکبر دے گھوڑے بات لمبی نو بچ اکبر دے گھوڑے دوڑنا شروع کیتا 9ویں یا 10ویں قدم تے نواز سے رسول دا پتر گھوڑے دی زین تو زمین تے آئے تے لان دے پہ اکبر اکڑ لی تھی بابا جلدی آ پتر جھڑ پی اے علماء حالت لکھ دینی شبیر دی پاک دے پیچ کھل کے گلے حسین دے 2 ہاتھ کمر سے علی دی دھی ویکھے نا تے لڑ کنات دا ہٹا کے دی حسین کیا ہویا زمین تے جھڑ کے پہ دن بہن میرا اکبر مویا کنوین نے فرمایا پتر نو ملن وے گھنٹیاں دی بات ہے میں پڑھ ہی نہیں سکدا جو سغرا دا پیو اکبر نو ملن کیڑے رنگ چ گیا مگر تیرا مزاج ملان واسطے میں ایک جملہ آکت پھر وین کر ساں بزرگ علماء پڑھ دے آئین کے خیمے تو لے کے پتر اکبر تک زہرا دا پتر انج گیا جو 6 مہینے دا بچہ پڑے سے بس اے وہ حصہ ہے جس دا میں نے حکم ہے یہ سن لو تے میں دعا دے وہاں اے حالت ہے جی اکبر سردار رہے تھے شبیر ڈگ دے ڈان دے پتر دے قریب آ گئے اے ہاتھ سینے تے اکبر دا اکھاں بند
जिसले बाबे की खुशबू महसूस की इस तरह जुमला समझे भाई जितने मातमी अजादार बैठो ये इंज अखा खोलियस बाबा आ गए हो जी अकबर आ गए ऐसन भाई कितनी आए कर सकते हो आदे बाबा एक गल का जवाब तो दियो फिर मैंने पूछो मेरे नानी की शक्ल वाला बचड़ा प्यो वाले पासे वेख के आदे बाबा तुहाडे चेहरे ते मिट्टी क्यों है मैं समझावा क्यों अकबर बाबा घोड़े की ज़मीन तो मैं जड़िया मिट्टी तुहाडे चेहरे ते लग गई शबीरा दिन कितनी बार जड़े है बाबा एक बार जड़िया पेशानी चुंकिया दिन तेरी जवानी की कसम है खैमे तो तेरे आउण तक 36 बार मैं अकबर बाल आई इत्थों प्यो के चेहरे तो मिट्टी साफ ए हाथ सीने ते ए हाथ मत्थे ते रख के प्या दे बाबा पुत्र दा आखिरी सलाम हो शबीरा दिन अकबर तू टुर चलिया जिंदा तो मैं भी नहीं रहना आज उन सलाम करन जिवे पहले करदा मैं मन नहीं सकता बंदा होवे मातमी फिर आए न करे किवें शबीरा दिन अगे तो दोए हाथ मत्थे ते रख के आदे बाबा पुत्र दा सलाम होवी आदे बाबा तुसी ज़ईफ हो ना बर्दाश्त ना कर सो हाथ ते हाथ रख के आदे हाथ चा मैं इब्राहिम नहीं मैं हुसैन अल्लाह तुहाडी आए कबूल फरमावे हर रख दा वजू ए थाई हक बनदा मिकवैन करा अकबर हाथ चाया शबीर दी नजर पै गई अकबर बर्छी लगी जी बाबा कह मारी बाबा तरे कमीने अकबर दर्द हुई नहीं तो फिर रुनना क्यों है बाबा कमीने बर्छी मार के ताना मारे जड़ा तेरे पुत्र न मुका गया शबीरा दिन मिंट दस सकते हैं हाँ बाबा कमरे च बर्छी मार के मेरे घोड़े की वाग छत पा के हस के आदे अकबर तेरे प्यू का नाम हुसैन है मैं सुने तेरा प्यू साहब बरे अज तेरे सीने चुकन देना फल बर्छी का फिर मन्ना जो हुसैन साहब बरे बस इत बर्छी ते छोड़ दे सही बैन करके अकबर तेरी क्या मनशा है बाबा मैं भी तो तेरा पुत्र हाँ ना जिमें मर्जी है एक गल का ख्याल रखे बोल अकबर इशारा करके दे ओ सामने त्रेवे कमीने वेखदे पे बाबा उन्हें सलाह की अज वेखने जो बतूल का पुत्र अपने पुत्र के सीने चो फल बर्छी का किवें कड़सी करोड़ हौसले होवन कुर्बान करा फिर भी बतूल के पुत्र के हौसले तो थोड़े अकबर का सीने चुन के दिन वो कल्ले तो नहीं ना हो वेख 1.25 लाख नबियों की कतार इंज पुत्र मावा भेड़ा परदे अंदरों जुमला चौक कसम से नहीं पुत्र दा सर हाथ ते रख के प्यादन अकबर ओ पहली सफ विच काला बुरका नजर आए अकबर दादी हाजर ही ओ दादा इब्राहिम ही ओ दादा इस्माइल ही आदे फिर इंज ते बर्छी कढ़नी नहीं शबीरा दिन किवें कड्डा बाबा सज्जे पासे उठ मेरे खब्बे पासे आ अकबर कोई राज है नहीं बाबा तुहाडी कांडे खेमे वाले पासे मत दादी हाजर इंज ना आखे मां वाले पासे गंढ करके पुत्र दे सीने चो फल बर्छी दा कढ़े शबीर उठ के मुक्की मेरी तमीज़ दी फिर मौका मिले मैं मुकम्मल मजमून पढ़सा अकबर दे खब्बे पासे शबीर आस्तीना उल्टियां ज़हरा दे लाल अकबर इजाजत से जी इजाजत से एक गल का ख्याल रखी अकबर मैं कढ़नी है बर्छी अकबर तू हिलना नहीं बाबा तुसी सैयदा दे पुत्रो मैं तुहाडा पुत्रो के वादा पे करदा जिवें मर्जी आवे मैं नहीं हिलदा इजाजत से 52 शुमाली आले शबीर नाद अली पढ़ के खब्बा हाथ अकबर दे सीने ते रखे सज्जा हाथ बर्छी विच पाए पहला हिलावा दिते जमीन हलिए आसमान हले दूजा हिलावा दिते हूरां दे वाल खुल गए नबियां दियां तस्बीहां ढह गईयां तीजा हिलावा दिते अकबर आदे बाबा गौर नाल वेख मैं नहीं पिया हलदा जमीन पे हलदी है पुत्र दी मास चुम के सैयदा दे अकबर कली जमीन नहीं पे हलदी ओ वेख अल्लाह दा अर्श हलदा वाह भाई वाह अली दी हदीयत बिस्मिल्लाह करा भाई अकबर दा बाबा राजी होवी मुक गई मेरी पढ़ाई सैयदा तुहाडा मेहमान है मिंबर हुसैन ते हाथ बद्दी खड़ा जितने बुजुर्ग बैठे हो मैं गल तुहाडे वास्ते करन लगा शबीर इरादा कीते जो मैं चौथा हिलावा देवा हुसैन दी नजर पई है दो हाथ ने जेड़े अकबर दा सीना पे मलदे सैयदा दे कौन इस वेले मेरे पुत्र दा सीना मलन वाला हौले हौले आवाज आई हुसैन आराम नाल कड्डी दादियां नु पोतरे बड़े प्यारे होंदे ने ओ मैं तेरी मां बतूला मैं बकिया छोड़ के टुर मरहबा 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 मुक दिए मेरी पढ़ाई शबीर इरादा कीता जो मैं पंजवा हिलावा देवा चलो सैयदा तुहाडा मेहमान है हाथ बन के एक अपील होर कर लगा कोशिश करे आए हुण जितने मातमी जवान हो तुहाडी हाय निकले तुहाडा मातम दा हाथ सीने ते आवे क्यों अकबर दी मां लैला दी मने हर जगह मेरे पुत्र दी शहादत ना पढ़ी करो जिसले जाकिर शहादत पढ़दे जवान वैन नहीं करदे पर्दे अंदरों लैला ज़ैनब दा हाथ नाप के आदीए नानू के पता ओ मेरा अकबर केड़ा सोहना
واہ بھائی واہ علی دیاں دھیاں راضیوں نے موقعی میری پڑھائی آخری جملہ شبیر ارادہ کیتا ہے جو میں پنجواں ہلاوہ دے ہوں اکبر آدھے بابا برچھی انج نہیں نکلنی شبیر آدھن کے میں نکل سی آدھے بابا میں ویکھے برچھی دیاں ترے نوکا مڑی ہوئی ہیں نوکا میری پسلیاں پھاس گئی ہیں شبیر آدھن کے میں کڈا دے بابا ہاتھ پچھے کر دو ازانو میرے سینے تے رکھ شبیر بسم اللہ پڑھ کے دو ازانو اکبر دے سینے تے رکھے آدھے بابا ہن اللہ اکبر پڑھ کے برچھی نو ہلاوا دے شبیر نادے علی پڑھ کے برچھی کڈیے کلی برچھی نہیں جوان دا جگری باہر آئے اس ویلے سیدہ دے نانا تیرا دین بچ گیا علی دیاں دھیاں راضی ہونی بھائی اکبر دا بابا راضی ہوئی زہرا دے پتر برچھی کاٹ کے ایک پاس سے رکھی اکبر دی آنکھی بند ہوئی سیدہ دے بول میں بڑھڑا ہو گیا اکبر اکھا نہیں کھولی ہیں جڑے بہنہ دے بھرا بیٹھے سیدہ دے اکبر بول میں وعدہ کر آیا اکھا کھول کیا دے بابا کہندے نال وعدہ کر آیا سیدہ دے اکبر میں بہنہ نال وعدہ کر آیا اس لے منہ مدینے والے پاسے کر کے آدھا ہائے سورا او میں برچھی لگ گئی یہی میرے ملن دی تانگ رہا سیدہ دے اکبر تو جوانے میں ضعیفہ کچھ توں کر کچھ میں کردہ اکبر بسم اللہ پڑھ کے پیو دے گل چباہی پائیان شبیر پتر نو لے کے ٹرنا شروع کیتا ہے کتاب علی لکھ دے ٹردہ ایک قدم آئی چمدہ نو واری آئی تے ہر بو سے دیادہ اندائی بے موسمی آئی میرا داڑی لانا اے حالت اکبر دی شبیر دے سینے نال اکبر دا منہ سیدہ دے اکبر بول میں بڑھڑا ہو گیا اکبر نہیں بولے سیدہ دے اکبر بول او خیمے نیڑے آگئے نہیں آدھے بابا جتنا تیز ٹوڑ سکتے ٹور میری اکھا بان پہیوں دیان شبیر قدم تیز جائیں اکبر دا سار موڑے تو لے کے حسین دے ہاتھا تے آئے پتر دیاں کھی بان ہو دیاں ویکھیاں وات خیمے آلے پاسے بائیں ودھا کے پیادے نو جنہ ملنے جیندے آئیو اکبر نو جلدی با ہیرے آؤ سیدہ دے میرا نہیں بچدا اوکھا تے بانے سوکھا آخری بین شبیر پتر نو لے کے خیمے چے تاریخ دی اکبر دی لاش تے پردے دارا پتھران دا ماتم کیتا ہے مینو ممبر دی قسم ہر بی بی سونی مگان دیتی جس لے اصغر دی مار رواب آئیے وین ودھنے شروع ہوئے کار سوال کیڑی حالت ایوال کھلے ہوئے 6 مہینے دا پتر چاہے ہوئے اتھی آئیے جتھے لیلہ دا پتر ریتے پہ آئیے اصغر نو اکبر دے سینے تے سمایاس وات اکبر دی پیشانی چم کے آدیے تینے پھال برچیدہ آج مول پوندا میرا ہوندہ پتا رے جوان بی بی آدیے کہ ہے بیمار ماشاءاللہ جناب سید نجم الحسن شرائعی صاحب اب آپ کے سامنے انتہائی مختصر وقت میں انتہائی معذرت کے ساتھ جناب سید علی رضا شاہ صاحب آپ سبھاگا خطاب فرمائیں گے اور ان کے بعد شہنشاہ خطابت اللہ